حضرت جنید بغدادی کو کسی نے پوچھیا سی مرید بیٹھے نے حضور بڑے مخلص ہو اخلاص کتھوں سکھیا؟ جنید بغدادی رو پہ فرمایا بیٹا قرآن و حدیث تے استاداں کو سکھیا تے اخلاص ایک نائی کو سکھیا۔ اخلاص کنوں کہندے نے؟ ایک نائی نے دسیا۔ حضور نائی نے دسیا کوئی سانو بھی تے سمجھاؤ۔ فرمایا چھوٹی جی عمر سی، ماں باپ نے نا مدرسے داخل کرایا، دور سی مدرسہ کافی، ایک دن دا سفر کر کے میرے والد اتھے میرے تک مینوں لے کے پہنچے تے داخل کرا کے تے کہندے نے پترا روز روز نہیں آن ہوندا، ہن جدوں قرآن دا حافظ بن جائیں گا تے پھر آ کے لے جاواں گا۔ والد چلے گئے، پیسے کول ہے نہیں سن، دن گزردے گئے، روٹی تے مدرسے چوں مل جاندی سی، میرے بال بڑھ گئے۔ استاداں کیا کہ بیٹا حجامت کرا، کیونکہ کندھے تو نیچے بال ہوندے جان تو رکھنے جائز نہیں، بس کندھے تک، یہ سنت ہے، کندھیاں تک بال رکھ سکتے ہو اگر رکھنے نے سنت دے مطابق۔ لیکن ساڈی قوم کسی کرکٹر کسی فلمی سٹار دی نقل تے پٹے رکھ لوے گی، حضور دی کاپی کردیاں سنت دے مطابق بال نہیں رکھے۔ اس ساڈی قوم دا عجیب الگ ہے، انہاں مزاج الگ ہے۔ اے عرب دے شیخاں نو ویکھ کے تے فرنچ کٹ تے رکھ لین گے، لیکن مدینے والے دی طرح داڑھی نہیں رکھن گے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی توجہ فرمانا، استاد نے کیا بال کٹا، پیسے ہے نہیں سن، کون مفت بال کٹ دے؟ میں نا چل پیا نائی دی دکان وال، دکان تے پہنچیا تے ایک امیر آدمی علاقے دا مثلا مثال دے طور تے چودھری علاقے دا بال پیا کٹاندا سی۔ میں دروازے چپ کر کے کھڑا ہو گیا، کیونکہ غریب نو گل کرن تو پہلے بھی سوچنا پیندا ہے۔ جیب پاری ہوئے تے پیڑیاں گلاں بھی قوم نو چنگیاں لگدیاں نے، جیب وچ وزن ہوئے نا تے تہاڈیاں گالیاں بھی قوم نو مٹھیاں لگدیاں نے، جیب خالی ہوئے تے کوئی تہاڈے کولوں دعاواں بھی سنن واسطے تیار نہیں۔ ماڑے دی مر گئی ماں تے کوئی نہیں لیندا نا، تگڑے دا مر گیا کتا سارا پنڈ نہیں ستا۔ میں چپ کر کے لفظ پہ سوچاں، غریب نو سوچنا پیندا ہے میں گل کتھوں شروع کراں۔ نائی نے مینوں دیکھیا تو کہندا پتر تو کون ہے تے کی کہنے؟ میں کہیا چاچا دین دا طالب علم ہاں، گھر بڑا دور ہے، بال ود گئے نے، استاداں کلاس چوں کڑ دیتا ہے، جیب وچ پیسے کوئی نہیں، رب واسطے میرے وال کٹ دے گا؟ رب واسطے میرے وال کٹ دے گا؟ کہندے نے نائی نے کینچی کنگھی رکھی تے جیڑا بندہ سامنے بیٹھا سی نا کہندا